بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ میں انشاءاللہ تہانوں ایہہ، اج تہانوں پتہ ہے کہ اج 12واں روزہ ہے تے جمعرات دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے اج کچھ چیزاں دی جیہڑا ہے نا، انشاءاللہ، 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 انشاءاللہ۔ اج ہی فیر آ جاؤ گے، ہور اج ہی آ جاؤ گے۔ اسلم ولاگ 3۔ جی، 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 بالکل، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، اج میں تہانوں کہندا رہیا سی بھئی کچھ تھوڑے دناں بعد نا اک تھوڑا جیہا ہور اڈاری مارن گیاں سبزیاں، ٹھیک ہے نا؟ اوہدی وجہ توں اج جیہڑا ہے نا، تقریباً جیہڑا ٹماٹر نے جیہڑا، مٹر نے، سوری، ٹماٹر نہیں، مٹر نے جیہڑا نا اج اڈاری ماری ہے اور 450 تے ہو گیا ہے۔ 450 نوں دھڑی، یعنی کہ 90 روپے کلو جیہڑا ہے نا، اوہ منڈی the rate اج ہو گیا، ٹھیک ہے نا؟ اگے انشاءاللہ کچھ چیزاں جیہڑیاں نا، اوہ اگے اگے ہور وی جیہڑا ہے نا، تھوڑا جیہا کچھ دیر بعد نکلن گیاں، اتے جان گیاں، کیونکہ اج اجے کچھ چیزاں دا اسی پتہ کیتا ہے تے کچھ چیزاں دا انشاءاللہ پتہ کراں گے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اج ریٹ جیہڑا نا اتے گیا ہے، ٹھیک ہے نا؟ تے ایدھر وی پتہ کرنا ہے۔ نہ کریا کر، صحیح گل نہ کریا کر۔ کچنال کی ریٹ ہے؟ ٹھیک ہے چھوٹے بھائی، السلام علیکم۔ سر، ایہہ حلوہ کدو؟ او شہزادہ لگا ہے، شہزادہ لگا۔ ریٹ کی سر جی، ریٹ؟ 100 روپے کلو۔ 500 دھڑی؟ جی۔ تے لوکی؟ لوکی 100 روپے دھڑی۔ تے اوہ اگے وڈا ٹماڑو؟ 100 روپے دو دھڑیاں۔ او شہزادہ لگے ہیں۔ 100 روپے دے دو۔ پاکستان۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ہاں جی، تو پاکستان۔ 1600 روپے دھڑی۔ لیکن کل والا ریٹ ہی ہے۔ ہاں جی۔ کل والا ریٹ۔ کل 1500 وکدی پئی۔ میتھی کی ریٹ ویچ رہے ہیں؟ میتھی 250، 300 وک رہی۔ 250، 300، میتھی 250، 300۔ کسے کول گاہک ہیگا؟ ایہہ کی چیز لیاندی یار؟ آہ دوویں رائفلاں پکڑ لے۔ او تہاڈا بھلا ہوئے، بڑی وڈی۔ کیونکہ یار۔ ماشاءاللہ۔ سر، ایہہ ریٹ کی ہے؟ ایہہ ریٹ 400 روپے دھڑی۔ ایہہ کی، ایہہ حلوہ کدو ہی ہوندا ہے؟ ایہہ حلوہ کدو دی بھین ہے۔ اوہی ذائقہ ہوندا ہے؟ نہیں، ذائقہ چینج ہے، زیادہ ذائقہ ہے۔ ایہدا زیادہ ذائقہ؟ ہاں، اس کا زیادہ ذائقہ ہے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ دیکھو جی، کڈی کڈی لمبی۔ ایہدا ناں کی ہے؟ اس کو کہتے ہیں چکودرا، چکودرا۔ کاسی پھل۔ اچھا، اچھا۔ کی کہندے نیں؟ کاسی پھل۔ ٹھیک ہے، مہربانی سر، بڑی مہربانی جی۔ دیکھو جی، ایتھے تاں بالکل گاہک ہے ہی نہیں۔ بزرگو، کی ریٹ ہے کھیرا؟ 200 روپے دا 5 کلو، یعنی کہ 40 روپے کلو، ٹھیک ہے نا؟ اگے اسے طریقے جیہڑیاں چیزاں ہن نا، کچھ چیزاں اتے جا رہیاں نیں۔ ہوئی ہے آلو، آلو تقریباً 200 روپیہ ہو گیا، 220 وی دے رہے ہن، 200 وی دے رہے ہن۔ ایہو ہی آلو دا فی الحال جیہڑا نا ریٹ چل رہیا۔ اگے جناب، السلام علیکم۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو، راضی ہو؟ اللہ دا شکر ہے۔ سر، کی ریٹ ہے؟ سر، صرف 100۔ 100 روپے دھڑی، 20 روپے کلو۔ ٹھیک ہے، لالا بینگن ہے؟ بینگن ہے جی، 250 وچ خریدے نیں، 150 تے 200 پا رہے ہیں۔ 40 روپے کلو، 30 روپے کلو۔ اج مٹر نے بڑی اڈاری ماری۔ مٹر شارٹ نے اج۔ مٹر اج 3000 تے 2800۔ 450۔ ہاں جی۔ دھڑی۔ ہاں جی۔ ایدھر ویکھو۔ ماشاءاللہ جی، اسی ہن تہانوں مٹراں دا اج the rate جیہڑا نا پچھاں۔ تاں مٹراں the rate کی ہے ذرا؟ 5 وکدا پیا سی، 4 ہی پایا۔ 4.5 کہ 4؟ پورا 4۔ پورا 4، 80 روپے کلو پے گئے نا۔ جس بندے نے ایتھوں لجانے نیں، اوہ ویچے گا؟ 100، 100۔ 100، پورا 100، 100۔ لالا جی، گوبھی دا کی ریٹ ہے؟ 100 روپے وٹی، 100 روپے وٹی۔ واقعی؟ واقعی۔ 100 روپے دھڑی؟ 100 روپے دھڑی۔ 20 روپے کلو۔ اج جیہڑا ہے نا کہ تحفہ دے رہے ہیں رمضان دا تحفہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایک کرایہ نہیں مارنا۔ ہیں؟ ٹھیک ہے نہیں؟ اگے گھیے the rate, گھیا جیہڑا چنگا گھیا ہے نا، آہ گھیا جیہڑا چنگا ہے اوہ 250 ہے، جیہڑا بہترین جیہڑا لوہاں والا گھیا اوہ 250 ہے، باقی 150، 200، 150، 200۔ بابا، چھولیا کی ریٹ ہے؟ چھولیا 120 روپے۔ 120 روپے کلو، 600 دی دھڑی، ایویں گل ہے نا؟ ٹینڈیاں؟ ٹینڈیاں 30 روپے کلو۔ 30 روپے کلو۔ ٹھیک ہو گیا جی۔ اینا لو سپلائی نہیں ہویا مٹراں دا۔ صحیح گل۔ اوہدی وجہ کہ ہر علاقے چ لگن لگ پیا۔ اگے تن چار مخصوص علاقے سی۔ دوسرا شیخوپورہ زیادہ لگدا سی، کامونکی۔ ہن کامونکی، شیخوپورہ، چنیوٹ، دیپالپور، اوکاڑہ، پتہ نہیں ہر جگہ تے لگن لگ ہر جگہ تے لوکاں نے لایا تے ساری لوکاں دا کراشا ہو گیا۔ نہیں، نہیں، اوہ اک ہور وی چیز ہے نا، ایتکی زمینداراں نے کچھ نا کنک گھٹ بیجی سی تے زیادہ سبزیاں نے۔ ہاں جی، سوری، ایہہ جیہڑا سی نا سال، ایہہ عوام دوست سبزی سی۔ ہاں، عوام دوست، واقعی صحیح ہے۔ سوری۔ عوام دوست۔ ویکھو جی، فی الحال تے جیہڑی نا گوبھی، اوہدا ریٹ ایہہ ہوئی ہے کہ 100 روپے دھڑی دے رہے ہیں، ٹھیک ہے نا، 20 روپے کلو۔ لالا، ڈوڈیا کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی۔ دیکھو جی، لالے ہوری کہہ رہے بھئی 600 روپیہ ہیگا۔ ایہہ جیہڑا ہے نا چھولیے دا ڈوڈیا وا، اس ٹائم 600۔ ایہدے نال بھنڈی دو ریٹ ہے، 1200 تے 1400۔ 1200، 1400۔ مہربانی۔ لالا، ٹینڈیا 100 روپے، شملہ، ماڑو۔ ماڑو 150، 100، 200۔ اچھا، اج اک چیز ہی بس ودھی ہے، مٹر۔ اج مٹر جیہڑے نا تھوڑا جیہا اوہناں نے اڈاری ماری ہے، باقی انشاءاللہ جی بالکل نارمل سودے، نارمل ریٹ ہیں، بالکل اوسے اگلے سیم ٹو سیم ریٹاں تے چلدے پئے نیں۔ ٹھیک ہے نا، بس اک اج جیہڑا نا مٹر ہے۔ ہاں، ٹماٹر دا وی پتہ کراں گے، ٹماٹر کی ریٹ ہے۔ ٹینڈے، دیسی ٹینڈے the rate ذرا دسو۔ تصویر وڈی بنا۔ دیسی ٹینڈے جیہڑے نے بڑے مزیدار نے۔ جی بالکل، ایہدے وچ کوئی شک۔ ریٹ جیہڑا نا 1700، 1800 روپے دھڑی جے۔ باہر دکاناں توں لوو گے تے 350 دے کلو دین گے، 400 دے۔ بڑے تگڑے ٹینڈے۔ اچھا سر جی، اج مٹراں نوں کی مسئلہ ہویا؟ مٹراں نوں اج مسئلہ، مٹراں شارٹ ہو گئے۔ بڑے تیز نے مٹر۔ مٹراں والے تاں اج کناں تے مڈھی ماردے پئے۔ ہاں جی، مٹر وادھو تیز نے۔ بڑا ریٹ ہے مٹراں دا۔ ہاں، اج 450 دے رہے۔ ہاں جی، کل 200، 250۔ اج 200، 250۔ بس ایہہ نا منڈی، ایہنوں تاں ہی تاں کہندے نے منڈی۔ بھنڈی the rate بالکل ایہو ہی ہے۔ بھنڈی the rate ایہو ہی ہے، 1200، 1300، 1400، 1200، 1300، 1400، ایہو ہی مختلف۔ تے گاجراں والے تاں ہن گاجر جیہڑی چنگی گاجر ہے، اوہدا وی ریٹ پچھ لین۔ سر جی، ایہہ خون دیاں بوتلاں the rate دسو ہاں۔ جی، 30 روپے کلو، 150 دیاں 5 کلو۔ 150 دیاں 5۔ سچے سودے۔ ریٹ پچھنا ہے۔ توں سب توں ودھیا بھنڈی ویچدا پیا۔ بھنڈی 1200 لیا کے 1000 ویچن ڈیا اج۔ سبزیاں بہت دن دن نال سبزیاں ودھ رہیاں۔ بس اکا دکا چیز جیہڑی گھٹ ہو جاندی، جیویں اج تھوڑے جیہے گھٹ ہن مٹر، اوہناں دے ویکھ ریٹ کتھے چلا گیا۔ تے کل ہو سکدا ہے ایہناں مٹراں the rate کدھرے دی کدھرے آ جاوے۔ ماشاءاللہ کریلے دا وی ریٹ پچھاں گے، اربی دا وی ریٹ پچھاں، کیونکہ سر جی، اربی کی ریٹ ہے؟ اربی 1000 روپے دھڑی جی، 200 روپے کلو۔ تے دوسرا توری؟ توری وی 1000۔ توری وی 1000 تے کریلا؟ کریلا ہے 250 روپے کلو۔ یعنی ایہہ 1250 روپے۔ ہاں جی۔ 1250۔ 1200، 1400، 1500، 250، 300 تک۔ جیہڑا کریلا ہے نا، 200 توں لے کے 300 تک ہے منڈی ریٹ۔ گل میں تہانوں دساں کہ جیہڑا پیاز ہے نا، پیاز the rate سن کے تسی حیران ہو جاؤ۔ پیاز the rate 200 روپیہ، 220 روپے منڈی the rate ہے۔ ایہہ پیاز the rate ہے اس ٹائم، جیہڑا چنگا پیاز، سوہنا ستھرا پیاز ہے نا، اوہدا ایہہ ریٹ ہیگا۔ تے دن دن نال جیہڑا نا پیاز وی تھلے آ رہیا ہے اور دوسرے سودے وی آ رہے نیں۔ اس حساب نال جیہڑا ہن اس ٹائم نواں آ گیا دوسرا کی تھوم، تھوم وی ہن جیہڑا نا، تھوم نوں وی کچھ سہولت لوکاں نوں مل جائے گی۔ کی ہے چنگا؟ چنگا گھیا ہیگا 200 روپے دھڑی، جیہڑا ہولا بھارا اوہ 100 روپے دھڑی۔ دکان 100 روپے دھڑی لا رہے نیں چنگے گھیے دا وی۔ فیر وی گاہک ویکھو جدوں 700 نیں تے بھج بھج کے آندا۔ پچھلے دن پئے دکاندار۔ نہیں، پچھلے دن 700 سی نا، تے لوک بھج بھج تے آندے سی گھیے نیں۔ ہن سستا ہے۔ ہن نخرے کردے نیں۔ ہن اگوں ہودیاں نے پانے۔ ہور وی گھٹا لے یار۔ کہندے نیں ہور وی۔ 10 روپے کلو سبزی مل رہی ہے، 10 روپے۔ اک تاں ہوندی نا مہنگی سبزی، اوہ لوکی آہندے پا دے، پا دے چھیتی۔ یار، دکاندار کچھ بلیک میل کردے نیں گاہکاں نوں، ایہہ تیری گل ٹھیک ہے۔ ہاں۔ پتہ کی کہن گے، نہیں، اوتھے تاں سبزیاں بڑیاں اگے 200 زبان کر تے چھڈ گیا یار۔ آہ میں 150 ملدا پیا۔ بس گل ایہہ چور نیں دکاندار، کچھ نہیں۔ کی ریٹ ہے ادرک، کی ریٹ ہے؟ 350۔ نہیں یار، ایڈی ودھیا تے کل 400 ہیگی سی۔ چیک کرو نا، سبزی 400 دی ہے، 350 ریٹ۔ دیکھو جی، بس اوہ اکو ہی چیز دا جیہڑا تھوڑا جیہا ریٹ جیہڑا نا ودھیا۔ ادرک 350 روپے دے، 200 روپے کھیرا جی، 40 روپے کلو منڈی the rate ہے۔ اگانہہ بھاویں تسی خود لٹینا چاہندے تے لٹی لوو۔ تہانوں کنی واری اسی ریکویسٹ کرنی ہے، کم توں کم ریٹ لین جاؤ نا کسے دکاندار کول، کم سے کم دو یا تن دکاناں توں لازمی ریٹ پچھو، فیر سودا خریدو۔ کم سے کم اینا ضرور ہونا چاہیدا ہے۔ اچھا سر جی، عربی دا کی ریٹ آیا؟ جیہڑی صحیح عربی ہے تے چھانٹ پئی نا۔ صحیح عربی 800 ہی۔ 800 روپے دھڑی۔ اسی سارے اگے ریکویسٹ کرنے آں کہ بھائی دکاندار نوں بلیک میل نہ ہوو ایہدے کول، ٹھیک ہے نا؟ تے دکان اسلم ولاگ 3، یوٹیوب تے اسلم ولاگ 3۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ اج اوہناں کول تھوڑا جیہا مال۔ کی گل ہے، ٹماٹر کیوں مہنگے؟ مہنگے ہو گئے، فصل گھٹ گئی ہن، فصل گھٹ گئی ہے، مہنگے ہی ہونے نیں ہن، سستے تے نہیں نا رہنے 12 مہینے۔ 400، 450 ٹماٹر وکدے پئے، بندہ کرے کی؟ کرے کی، بندہ لوے۔ ایہہ شکر کرو، 400، 450۔ ہاں، ایہہ وی گل۔ دیکھو جی، دو چیزاں دا ہے جیہڑا نا، اسی تہانوں دسیا سی کہ ایہہ چیزاں جیہڑیاں نا، تھوڑیاں جیہیاں مہنگیاں آئیاں نیں۔ باقی جیہڑا ٹھیک ہے مال، زبردست مال ہیگا۔ تے انشاءاللہ کوشش ہور وی ساڈی ہے، اگر کوئی چیز سستی ہوئی یا مہنگی ہوئی، فیر وی اسی تہانوں نالو نال روزانہ دسی دا ہے، روزانہ نالو نال تہانوں دسی دا ہے کہ یار جیہڑا نا، ایہہ ویکھ، جیہڑے بندے اج کل خوش ہیگے نا، اوہ اج کل بڑے ہی خوش ہیگے، زیادہ ہی خوش ہیگے۔ ہور سناؤ، کی حال ہے؟ اگے ماشاءاللہ ہور۔ ہاں، ہن نچن تے گزارے نیں۔ میں کہیا جیویں دا بازار ہو گیا ہے نا، ہن نچ کے گزارے کرنے نیں۔ صحیح گل۔ اک چیز اج مہنگی ہوئی ہے، اک چیز نے اڈاری ماری ہے، مٹر نے۔ اج جو 450 ہویا، ٹماٹر 450 ہویا۔ باقی جیہڑا نا آلو تھلے آیا نا 30 روپے، پیاز تھلے آیا 30 روپے، ایویں گل ہے۔ تے ایسے طریقے ہاں، سارے قطرے قطرے نال دریا ہے نا، ایسے طریقے چیزاں تھلے آندیاں نا۔ تے تسی اج گھیئے دا ویکھ لو حالات کی ہو رہیا ہے۔ جیویں پرانا بابا نہیں ہو جاندا تے فیر اوہ مسے مسے، اوہ حال ہویا اج گھیئے دا۔ ہاں جی؟ اوئے آ جا اوئے۔ تے رب دی ذات جان، پتہ ہے بھئی بعد کی ہوندا ہے، کی نہیں ہوندا، کی مسئلہ ہوئے گا۔ ایہہ ویکھ لو جی، اسی تہانوں ایدھر دکھا رہے ہاں بھئی اگر کسے کول گاہک نہیں ہے، کہ کسے کول وی گاہک ہووے نا، کہ کسے کول ہووے گاہک تے فیر تاں کہیے نا بھئی ایہہ کسے